چوی گھنٹے کول موبائل ہوندی تے کدی کتانو ملیا فون اوئے تو جڈڑ دا ٹر پردیش گیا اے اوئے نہیں آیا سجڑ ساکونے سوک گیا جگر دا خونے تے ہاتھ رکھی ہوئی او بیلی ماری ویسی اوئے کیڑا اتاش غریب دا جونے اے با پھلن دے بوتی آئے بیچی بیڑے دیا نبا صادق جنن اشتركوا.
ਜ਼ਰੂਰ ਵੋਟ।